وہ لوگ جو دین دے دائی نے, دین دے واز کرن والے, دین دی دعوت دین والے, میرے محترم بھائیو, نبی علیہ الصلوۃ والسلام نے انہاں دی تربیت کردیاں ہویاں فرمایا بشرو ولا تنفرو, اے لوگاں نو بشارتاں دیا کرو, لوگاں نو نفرت نہ دلایا کرو, اور لوگاں واسطے یسرو ولا تعسرو, لوگاں واسطے آسانی پیدا کریا کرو, انہاں تے سختی نہ کریا کرو. جویں اج لوگ ہر گل تے ہی کہ اے بندہ تے پکا ہی جنوی ہے, اے تو دائرہ اسلام تو خارج ہو گیا, کسے دے اندر کوئی ایسی حرکت, ایسا گناہ دیکھ لیا جو غیر شرعی ہے, ایسا معاملہ دیکھ لیا جو غیر شرعی ہے, میرے محترم بھائیو فوراً اسی او دے تے جہنمی ہونے دا فتویٰ لگانے تو بھی دریغ نہیں کر دے, جبکہ شریعت کی کہیں دیئے کہ اگر تو دین دا دائی ہے, دین دا عالم ہے, لوگاں نو دین دی طرف دعوت دینے والا ہے, تے پھر بڑی حکمت اور دنائی دینا لوگاں نو دعوت دے. ادعو الی سبیل ربک بالحکمہ والموعظۃ الحسنہ وجادلہم باللتی ہی احسن. اللہ اکبر کبیرہ. فرمایا کہ لوگاں نو دین دی طرف بھی بلانا ہے تے تواڈے مزاج دے اندر نرمی ہونی چاہیے. اللہ اکبر کبیرہ. اور یارو غور تے کرو نا, نبی علیہ الصلوۃ والسلام دی دعوت تے کیا اسلام میرے نبی دے اخلاق دے نال نہیں پھیلیا؟ اللہ اکبر کبیرہ. جیڑا ایک دفعہ میرے نبی دی مجلس اختیار کر لیندا, او آندا ہے کہ ایسے او صاف دا مالک بندہ کدے جھوٹا دعویٰ نہیں کر سکدا. اللہ اکبر. ادعو الی سبیل ربک بالحکمہ والموعظۃ الحسنہ وجادلہم باللتی ہی احسن. حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی سیرت دا تذکرہ ذرا قرآن پاک چو تلاوت تو کرو نا. حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو آندے نے, اے میرے ابا جی انہاں بتاں دی عبادت کیوں کر دے جے جڑے کنوں سن دے نہیں, اکھوں ویکھ دے نہیں, تواڈے نفع نقصان دے مالک نہیں. اے میرے ابا جی میں اگرچہ تواڈا بیٹا ماں, لیکن اللہ نے مینوں نبوت و رسالت دا علم عطا کیتا ہے. اے میرے ابا جی میں تانوں خبردار کر رہا ہاں کہ اللہ دے عذاب تو ڈر جاؤ, اللہ دیاں سزاواں تو ڈر جاؤ, انہاں بتاں دی پوجا پاٹ تو باز آ جاؤ. تے باپ ابراہیم علیہ الصلوۃ والسلام دیاں گلاں سن کے بجائے غور کرنے دے آندا ہے قالا اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لارجمنک واہجرنی ملییا. باپ آندا ہے اے ابراہیم اگر تو باز نہ آیا ساڈے معبوداں دی مخالفت تو تے یاد رکھ لے میں تینوں پتھر مار مار کے سنسار کر دیاں گا, یا ایک لمبے عرصے واسطے ساڈے ملک چوں نکل جا, ساڈی اکھاں تو دور ہو جا. لئن لم تنتہی لارجمنک واہجرنی ملیہ. تے ابراہیم علیہ الصلوۃ والسلام نے کیا کیا؟ قال سلام علیک ساستغفر لک ربی انہ کان بی حفیا. اے میرے ابا جی میں تواڈی سختی دا جواب سختی نال نہیں دیواں گا, بلکہ مینوں تے نرمی اختیار کرنے دا حکم ہے. اے میرے ابا جی تسی مینوں پتھر مارنے دیاں گلاں کر دیو تے میں تواڈے واسطے اللہ دے کولوں استغفار کراں گا.